میرے نبی فرماندے نے کائنات دے رہن والےو ساری دنیا دے وچوں میں محمد نو تین چیزاں بڑیاں محبوب نے ساری کائنات دے وچوں میں کملی والے نو تین چیزاں بڑیاں پسند نے میرے محبوب پیغمبر نے انہاں تین چیزاں دے وچوں سب تو پہلی چیز کیڑی بیان فرمائی میرے نبی فرماندے نے جوئلت قرۃ عینی فی الصلاۃ کائنات دے رہن والےو مینوں مال پسند نہیں مینوں خزانے پسند نہیں مینوں سونے پسند نہیں مینوں زیورات پسند نہیں میں محمد نو دنیا دیاں کوٹھیاں پسند نہیں میں محمد نو پسند تے نماز پسند صلی اللہ علیہ وآلہ وسلم رب سونے نے نماز نو میریاں اکھاں دی ٹھنڈک بنا چھڑیا ہے اللہ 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 اج غور کر ایمان والے کلمہ نبی دا پڑھیائی تے اپنے دل تے ہاتھ رکھ کے انصاف نال دس اپنے دل کو لو پوچھے اج تیریاں اکھاں دیاں ٹھنڈکاں کیڑیاں کیڑیاں چیزاں نے اج تو اپنی اکھاں دی ٹھنڈک اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا من آمن وعمل صالحا فأولئك لهم جزاء الضعف بما عملوا وهم في الغرفات آمنون يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا
یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اجڑے لوگوں کا گھر بسایا، بھٹکے لوگوں کو راہ دکھایا، یقین مانو کہ ایسا رہبر نہیں ملے گا کہیں بھی آیا۔ اجڑے لوگوں کا گھر بسایا، بھٹکے لوگوں کو راہ دکھایا، یقین مانو کہ ایسا رہبر نہیں ملے گا کہیں بھی آیا۔ بیت اقصیٰ میں جا کے جس نے سارے نبیوں کی امامت، ایسی رفعت ہے کس نے دیکھی، ایسا رتبہ ہے کس نے پایا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگو دوستو عزیز بھائیو، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ سونا ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ دوستو پیارے بھائیو بزرگو، رمضان المبارک دے مقدس مہینے دے اندر اپنیاں مرضیاں چھوڑ کے رب دیاں مرضیاں تے عمل کیتا، اپنے دل دیاں گلاں چھوڑ کے قرآن اور حدیث دیاں گلاں تے عمل کیتا، اپنی پسند چھوڑ کے سونے مصطفیٰ دی پسند تے عمل کیتا، اللہ ساڑیاں نیکیاں قبول فرمائے۔ رمضان المبارک دا مقدس مہینہ جدا ہو گیا، الوداع ہو گیا، کیا ہون ساڑے واسطے قانون بدل گیا ہے؟ کیا ہونا سی قرآن دیاں مرضیاں چھوڑ کے اپنیاں مرضیاں شروع کر دئیے؟ کیا اسی ہون سونے نبی دیاں حدیثاں چھوڑ کے اپنے دل دیاں گلاں تے عمل کرنا شروع کر دئیے؟ کیا اسی اپنے محبوب پیغمبر دی پسند چھوڑ کے اپنی اپنی پسند نال زندگی گزارنا شروع کر دئیے؟ نہ میرے پیارے بھائیو، رمضان المبارک دا مقدس مہینہ تے سانو سبق ہی یہ دے گیا ہے، سانو سکھا ہی یہ گیا ہے، ساڑی تربیت ہی یہ کر گیا ہے کہ پورا سال اپنی پسند تے نہیں چلنا، سونے محمد دی پسند تے چلنا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے نبی دی پسند، میرے نبی نو جو چیز محبوب ہے وہ ہوئی سانو محبوب ہونی چاہی دیئے، جو چیز میرے نبی نو پسند ہے وہ ہوئی سانو پسند ہونی چاہی دیئے۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ واللہ اللہ، اے چھوٹے چھوٹے عمل روز مرہ دی زندگی اندر، لیکن اسی غور نہیں کر دے، خیال نہیں کر دے، میرے سونے محبوب پیغمبر نو پسند سی کہ ہر اچھا کام سجے پاسیوں شروع کیتا جائے۔ ہاں جی، آپ نے لباس پہننا ہوندا تے سجے پاسیوں شروع کر دے، کھانا کھانا ہوندا تے سجے پاسیوں شروع کر دے، کھانا تقسیم کرنا ہوندا تے سجے پاسیوں شروع کر دے۔ آپ علیہ السلام نے جوتا پہننا ہوندا
تے سجے پاسوں شروع کر دے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے اگر بال ٹھیک کرنے ہوندے کنگا کرنا ہوندا تے تاویں سجے پاسوں شروع کر دے. اے اما عائشہ راویہ نے رضی اللہ تعالی عنہا وہ فرماندیاں نے کہ اینا کماں دے اندر میرے نبی دائیں پاسوں شروع کرنا پسند کر دے سن. دیکھو اسی اج انہاں سنتاں نو بھلا چکے ہیں, توجہ ہی نہیں کر دے, غور نہیں کر دے. جوتا پہننا ہے تے نبی پاک دی حدیث سے پہلے دایاں پیر, لیکن اسی توجہ ہی نہیں کر دے. بایاں آ گیا پہلے بایاں پا لیا, دایاں آ گیا تے تاویں. ہاں جی, لیکن میرے پیارے بھائیو سانو نبی دیاں حدیثاں تے نبی دی پسند تے توجہ کرنی چاہی دیئے, نبی دی پسند تے عمل کرنا چاہی دے. اے ویکھو نبی دی پسند ہے کہ اگر پانی پینا ہے کھانا کھانا ہے تے سجے ہاتھ نال, بائیں ہاتھ نال نہیں دائیں ہاتھ نال. ہاں جی, سجے ہاتھ نال کھانا کھانا ہے پانی پینا ہے. لیکن اسی کھانا کھان لگے ہیں پانی پین لگے ہیں, کئی واری میرے دوست میرے بھائی میرے بزرگ کھبے ہاتھ نال گلاس چک کے پانی پینا شروع کر دیں دے. اور نبی پاک دی یہ بھی پسند سی کہ اگر کوئی بچہ کھبے ہاتھ نال پانی پی رہا ہے یا کھبے ہاتھ نال کھانا کھا رہا ہے, کوئی بچہ کوئی بوڑھا کوئی جوان, تے میرے نبی نو پسند سی کہ آپ انہوں منع فرمایا کر دے سن. آج اسی خود بھی توجہ نہیں کر دے اور ساڑے بچے کر دے اندر. ہاں جی, ماما بہنا کولو اگر غلطی ہو جاوے ساڑے بزرگاں کولو تے اسی روک دے بھی نہیں. یہ بہت سستی ہے ساڑے اندر. نبی دی پسند تے عمل کرانگے تے اسی اللہ نو پسند آوانگے. ایک گل ذہن دے اندر رکھ لو, اپنی مرضی نہیں چلنی, اپنے دل دی گل نہیں چلنی, نبی دی پسند چلنی ہے. لہٰذا آؤ نبی دی پسند تلاش کریے. نبی دی پسند ہے کی, نبی دی پسند کیڑیاں چیزاں نے دعا کرو اللہ سانو نبی دی پسند تے عمل کرن دی توفیق عطا فرمائے. سبحان اللہ سبحان اللہ. غور کرنا, سب تو پہلی نبی دی پسند اور سب تو بڑی چیز نبی دی پسند جنہوں آج اسی بھلا چکے ہیں. میرے نبی دی بڑی پسند سی, سب تو بڑی پسند سی کہ دنیا تے دین اسلام غالب آ جائے. اے نبی دا شوق سی, اے نبی دے دل دی گل سی, اے نبی دی پسند سی. آج سانو اپنیاں فکرہ نے لیکن دین اسلام دے بارے اسی کدی نہیں سوچیا. اللہ اللہ. اور لوگوں کئیاں دی پسند فحاشی عام ہو جائے, کئیاں دی پسند بے حیائی عام ہو جائے, کئیاں دی پسند اریانی عام ہو جائے, کئیاں دی پسند سود عام ہو جائے, کئیاں دی پسند ہندوان دا قانون عام ہو جائے, کئیاں دی پسند امریکہ دا قانون عام ہو جائے. لیکن قربان جاواں سونے محبوب پیغمبر تے میرے نبی دی پسند کے ایمان ہر پاسے عام ہو جائے. کتے لکھے ہے اے سورت کہف ہے. اللہ نے سورت کہف دے اندر اعلان فرمایا ہے کہ اے میرے محبوب تینوں اتنا پسند ہے ایمان عام ہو جائے کہ اگر ایمان دے رستے اندر کوئی رکاوٹ بن دی ہے تے سونیا تو اتنا پریشان ہو جانا ہے, اتنا غمگین ہو جانا ہے کہ تیری جان ہی نہ چلی جائے. اللہ واللہ. غور کرنا توجہ کرنا. فرمایا فَلَا أَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ فَلَا أَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا. اللہ واللہ. اللہ میرے محبوب پیغمبر دی پسند دا تذکرہ اللہ نے اپنے قرآن اندر کر دیتا. اللہ فرماندے نے کائنات دے رہنا لیو میرے نبی نو پسند سے کہ سارے مسلمان ہو جان, سارے کلمہ پڑھ لین, ہر پاسے ایمان عام ہو جائے. فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا.
اللہ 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 غور کرنا توجہ کرنا اللہ اللہ اج میری پسند کیے تیری پسند کیے تے کملی والے دی پسند کیے سبحان اللہ کملی والے دی پسند اسلام عام ہو جائے کملی والے دی پسند اسلام دا غلبہ ہو جائے کملی والے دی پسند ہر طرف لوگ کی کلمہ پڑھ کے مسلمان ہو جان سبحان اللہ اے میرے نبی دی پسند لہذا آج میں موضوع رکھی ہے پسند میرے حضور دے پسند میرے نبی کی سبحان اللہ وہ چیزیں جو میرے نبی کو پسند ہیں اللہ اللہ میرے نبی نو کیڑیاں چیزاں پسند نے ایمان والے آؤ میرے نبی نو پسند کلیاں بہ کے رب نو یاد کرنا تنہائی دے اندر رب دی عبادت کرنی تنہائی دے اندر اللہ نو یاد کرنا تنہائی دے اندر قیام کرنا تنہائی دے اندر نفل و نوافل پڑھنا اے میرے نبی نو پسندے میرے محبوب پیغمبر اینا پسند کر دے رب دے سامنے قیام نو راتاں نے اٹھ کے کہ رب سونے نے آسمانہ تو اعلان فرما دیتا فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا سبحان اللہ میرے محبوب پیغمبر نو پسندے راتاں نو تنہائی دے اندر عبادت کرنا او میاں اج مینوں تینوں پسند کی ہوئے گا اج دے نوجوان نو پسند کی ہوئے گا راتاں دیاں تنہائیاں دے اندر اللہ اللہ کوئی گانے سن دے کوئی موسیقی سن دے راتاں دی تنہائی دے اندر کوئی معاذ اللہ چوریاں کر دے راتاں دی تنہائی دے اندر کوئی ڈاکے ڈال دائے راتاں دی تنہائی دے اندر کوئی لوکاں دیاں عزتاں نو تک دے میرا سونا نبی تک دے تنہائی دے اندر تے رب دی ذات نو تک دے رب دیاں رحمتاں نو تک دے میرا سونا نبی رات نو تک دے تنہائیاں دے اندر دن نو تک دے تنہائیاں دے اندر تے اللہ پاک دیاں قدرتاں نو تک دے سبحان اللہ غور کرنا توجہ کرنا اپنے کلو گل نہیں کر رہا حدیث بخاری دیئے راویہ اماں عائشہ نے رضی اللہ تعالی عنہا او فرماندیاں نے سن حبب الیہ الخلا حبب الیہ الخلا اما فرماندیاں نے سونے محمد نو تنہائی دی عبادت بڑی محبوب سی سونے مصطفیٰ نو تنہائی اندر رب اگے رونا بڑا محبوب سی میرے کملی والے نو تنہائی اندر قیام کرنا بڑا محبوب سی تنہائی دے اندر رب نال کالا ملاونیاں تنہائی دے اندر رب اگے دعاواں کرنیاں تنہائی دے اندر اٹھ کے رب دے قرآن دیاں تلاوتاں کرنیاں میرے نبی نو بڑا پسند سے سبحان اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث آصافا سونے نو پسند سے سارے لوگ کے بھی رب والے بن جان تے میرا محمد بھی رب والا سے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نو کے پسند سے کائنات دے رہنا لیو دنیا دیاں ساریاں چیزاں وچوں میرے نبی نو نماز پسند سے میرے نبی نو سجدے پسند سے میرے نبی نو رب اگے کھڑا ہونا پسند سے اللہ اے سلسلہ الاحادیث صحیحہ اے سلسلہ احادیث صحیحہ دے اندر اے حدیث پاکے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا حب
حبب الی من الدنیا ثلاث میرے نبی فرماندے نے کائنات دے رہن والےو ساری دنیا دے وچوں میں محمد نو تین چیزاں بڑیاں محبوب نے ساری کائنات دے وچوں میں کملی والے نو تین چیزاں بڑیاں پسند نے میرے محبوب پیغمبر نے انہاں تین چیزاں دے وچوں سب تو پہلی چیز کیڑی بیان فرمائی میرے نبی فرماندے نے جوئلت قرۃ عینی فی الصلاۃ اے کائنات دے رہن والےو مینوں مال پسند نہیں مینوں خزانے پسند نہیں مینوں سونے پسند نہیں مینوں زیورات پسند نہیں میں محمد نو دنیا دیاں کوٹھیاں پسند نہیں میں محمد نو پسند تے نماز پسند صلی اللہ علیہ وآلہ وسلم رب سونے نے نماز نو میریاں اکھاں دی ٹھنڈک بنا چھڑیا ہے اللہ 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 اج غور کر ایمان والے کلمہ نبی دا پڑھیائی تے اپنے دل تے ہاتھ رکھ کے انصاف نال دس اپنے دل کو لو پوچھے اج تیریاں اکھاں دیاں ٹھنڈکاں کیڑیاں چیزاں نے اج تو اپنی اکھاں دی ٹھنڈک کس چیز نو بنا لے آئے اللہ اللہ او تینوں فکراں نے کاروبار دیاں میں اے نہیں کہندا کاروبار نہیں کرنا چاہیدا مگر نماز چھڑ کے جے کاروبار کریں گا تے محمد دی پسند دے خلاف کریں گا صلی اللہ علیہ وآلہ وسلم اوے آج دے نوجوان نو فکرانے تے دکان دیاں آج دے نوجوان نو فکرانے تے کلب دیاں آج دے نوجوان نو فکرانے تے گیم دیاں آج دے نوجوان نو فکرانے تے ٹک ٹاک دیاں آج دے نوجوان نو فکرانے تے جم دیاں اللہ واللہ نانا اے پسند میرے نبی دی نہیں ہے میرے نبی دی پسند تے نماز اے نوجوانہ نماز نال پیار کر نماز نال محبت کر نماز نو اپنی پسند بنا لے اللہ دی قسم ہے میرا مولا تینوں پسند کر لوے گا کتے لکھیا سورۃ آل عمران فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ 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 فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ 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 فرماندے نے میرے نبی دی پسند نو تو اپنی پسند بنا لے میں رب تینوں پسند کر لواں گا میں رب تیرے نال پیار پا لواں گا میں رب تیرے نال محبت پا لواں گا میں رب تیرے نال پیار کرنا شروع کر دیاں گا اللہ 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 پتہ چلیا جڑی پسند میرے نبی دیئے وہی پسند ساڈی ہوئے گی تے گل بنے گے لہٰذا آج دے جمعے اندر سماعت فرما لو میرے معزز بھائیو میرے دوستو میرے بزرگو پسند میرے نبی دے پسند میرے حضور دے پسند کملی والے دے سبحان اللہ ایک میرے نہ محبوب پیغمبر دیئے بھی پسند سے پاویں رستے دے اندر ہندے پاویں میرے نبی گھر دے اندر ہندے پاویں میرے نبی مسجد دے اندر ہندے پاویں میرے محبوب پیغمبر تجارت تے ہندے جتھے نماز دا ٹائم ہو جاندا میرے نبی نماز پڑھن اندر دیر نہیں سی لایا کر دے میرے نبی نماز پڑھن اندر سستی نہیں سی کریا کر دے میرے نبی نماز پڑھن اندر جناب والا دیر نہیں سی کریا کر دے کتھے لکھے ہے اللہ واللہ اللہ اے حدیث میرے محبوب پیغمبر دے اور غالباً بخاری دے اندر اور حضرت انس رضی اللہ تعالی عنہ راوی نے او فرمان دے نے کائنات دے رہے نالے ہو جس ویلے سونا نبی
جس ویلے میرا محبوب نبی، جس ویلے کائنات دا سونا نبی مکیوں ہجرت کر کے میرا نبی مدینے جا رہا سی تے مدینے تو پہلا ایک قبیلہ آ گیا، ایک جناب والا بستی آ گئی، عمر بن عوف دی بستی، عمر بن عوف دا قبیلہ۔ اللہ اللہ حضرت انس رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر دی دن تے رات دے بارے دس رہنے، اس قبیلے دے اندر میرے نبی کتنے دن ٹھہرے، اس قبیلے دے اندر میرے نبی کتنیاں راتاں ٹھہرے، اس قبیلے دے اندر میرے نبی نے کیڑے کیڑے کام کیتے، او سارے کام حضرت انس ڈیٹیل نل دس دے پینے۔ اس حدیث دے اندر ایک تے حضرت انس نے دسیا کہ اس قبیلے دے نال ایک اور قبیلہ سی، بنو نجار دا قبیلہ میرے نبی نو ملن آیا۔ جس ویلے میرے نبی نو ملن آیا تے میرے محبوب پیغمبر نے انہاں دے اگے ایک سفارش کر دیتی، انہاں دے اگے ایک فرمائش کر دیتی۔ میرے نبی نے انہاں نو حکم دے چھڑیا، اوے میاں کدی سوچے آئی اج تو بھی فرمائشاں کرنا ہے، اج تو بھی لوکاں نو حکم دینا ہے، لیکن پسند میرے نبی دے، میرے نبی نے کیڑے کیڑے حکم دیتے نے، میرے نبی نے کیڑیاں فرمائشاں پسند کیتیاں نے۔ میرے نبی نے بنو نجار والیاں نو فرمایا، اوے بنو نجار والیو میں محمد دا دل کردا ہے اے جگہ تہاڈی ہووے تے اس جگہ تے رب دا گھر بن جاوے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی پسند ویکھو، میرے نبی دی پسند ہر محلے دے اندر مسجد بنی ہووے، میرے نبی دی پسند مسجد عام ہو جان، میرے نبی دی پسند مسجداں نال پیار کیتا جائے، میرے نبی دی پسند مسجداں واسطے جگہ وقف کیتی جائے۔ سبحان اللہ، اوے کنیاں قسمتاں والے نے او لوگ جڑے رب دے گھر لئی پیسے وقف کر دینے، اللہ اللہ کنیاں شاناں والے نے او لوگ جڑے پیسے دے کے جڑے رقم خرچ کر کے پلاٹ خرید کے تے مسجداں لئی وقف کر دیندے نے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ اللہ اللہ میرے نبی دے بارے دس دے جا رہے نے، 14 راتاں میرے نبی اس مقام تے ٹھہرے، میرے نبی دس دے جا رہے نے۔ بنو نجار والیاں کو میرے نبی نے مسجد واسطے جگہ وقف کرن دی فرمائش کیتے۔ سبحان اللہ سبحان اللہ، میرے نبی اے بھی دستے جا رہے نے، اے کائنات رہنا لیو کہ جس ویلے بنو نجار نے جگہ وقف کیتی، میرے نبی نے دیر نہیں لائے، میرے نبی نے فوراً مسجد تعمیر کر دیتی ہے تے اس مسجد دا نام مسجد قباء رکھیا۔ سبحان اللہ، او شانہ والی مسجد، اللہ اللہ قربان جاواں، میرے نبی نے مسجد دی بنیاد رکھی، مسجد دی تعمیر کیتے، رب نو اینا منظر پسند آیا، رب نے قرآن بنا چھڑیا۔ غالباً سورت توبہ فرمایا لا مسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ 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 یحب المطہرین۔ اچھی کہہ دیو اللہ اللہ اللہ، قرآن سن کے لہلہا جایا کرو، قرآن سن کے مسکرا جایا کرو۔ اللہ اللہ قرآن کڈا سونا ہے، قرآن آپ بھی سونا تے قرآن والا محمد بھی سونا، قرآن آپ بھی سونا تے قرآن لے آن والا جبریل بھی سونا، قرآن آپ بھی سونا تے قرآن بھیجن والا سونا اللہ بھی سونا۔ اللہ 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 فرمایا لا مسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ یحب المطہرین۔
اللہ اللہ کائنات دے رہن آلیو حضرت انس میرے محبوب پیغمبر دیاں خوبیاں تے میرے محبوب پیغمبر دی مصروفیت بیان کر رہنے 14 راتاں گزاریاں بستی قباء دے اندر بنو نجار قبیلے دے اندر عمر بن عوف قبیلے دے اندر میرے نبی نے 14 راتاں گزاریاں یا 16 راتاں گزاریاں میرے نبی دی مصروفیت حضرت انس ایک کر کے بیان کر دے جا رہے نے میرے نبی دی پسند ایک کر کے میرے انس بیان کر دے جا رہے نے اللہ جتھے ساریاں گلاں دسیاں اوتھے حضرت انس نے اے بھی گل کیتے وَقَانَ يُحِبُّ أَن يُصَلِّي اِذَا أَدْرَكَتْهُ الصَّلَاةُ حضرت انس فرماندے نے جدوں نماز دا ٹائم ہو جاندا تے میرے نبی دیر نہ کر دے سارے کم چھڑ کے پہلے نماز ادا کر دے میں نبی دی پسند پہ دسنا وا جامعہ مسجد عمر دے غیور نمازیا جامعہ مسجد عمر دے دوستا بزرگا میرے ویر نوجوانہ غور کرنا میرے نبی دی پسند کیے جدو نماز دا ٹائم ہو جائے تے پھر سستی نہیں کرنی جدو نماز دا ٹائم ہو جائے تے میرے نبی اپنی پیاری بیوی سیدہ عائشہ دے کول بھی اگر تشریف فرما ہوندے او امی عائشہ او صدیقہ او صدیقہ کائنات او عفیفہ او محدثہ امی عائشہ جدے بارے میرے نبی فرمایا کر دے سن مینوں کائنات دے سارے لوگاں وچوں عورتاں وچوں مینوں سب نالوں زیادہ پیار اپنی بیوی عائشہ نالے تے مرداں وچوں عائشہ دے باپ ابو بکر نال پیارے او امی عائشہ او میرے نبی دی بیوی فرماندیاں نے انج پیار محبت دی اندر گلاں کر دے ہوندے سے میرے نبی میرے نال پیار محبت دیاں باتاں کر دے ہوندے سے اچانک ادھروں آزان دیاں آوازاں آنیاں حضرت بلال نے آخنا اللہ اکبر اللہ اکبر اللہ اللہ جس ویلے بلال نے حضازان کہنی تے اما عائشہ فرماندیاں نے میرے نبی نے انج میرے کلو جدا ہو جانا جی میں نو جان دے کوئی نہیں میرے نبی نے انج میرے کلو اٹھ جانا جی میں میرے نل تعلق کوئی نہیں لہٰذا میرے نبی دی پسند جے اوہ میاں میرے نبی دی پسند جے اوہ کاروبار نل عزیز سمجھن والے ہو اوہ دکان نو عزیز سمجھن والے ہو اوہ اپنی تجارت تے اپنی بزنس نو نماز نالو عزیز سمجھن والے ہو سنو میرے نبی دی کی سنت میرے نبی دی کی پسندے میرے نبی دی پسندے دکان بعد اندر نماز پہلے کاروبار بعد اندر نماز پہلے رشتہ دار بعد اندر نماز پہلے گھر والے بعد اندر نماز پہلے سبحان اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا فلا اللہ کا باخی النفس کا اللہ آثارہم لم یؤمنوا بہذا الحدیث اسفا اللہ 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 غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لے ہو پسند میرے نبی دے پسند میرے حضور دے سبحان اللہ ایک میرے محبوب پیغمبر نو اور چیز بڑی پسند سی میں قربان جاواں او میاں فجر دیاں سنتاں تو بھی ادا کرنا ہے فجر دیاں سنتاں میں بھی ادا کرنا فجر دیاں سنتاں سارے ادا کر دینے لیکن انج دیاں کسے نے ادا نہیں کیتیاں جویں دیاں ادا کملی والا کر گیا انج دیاں فجر دیاں سنتاں نال محبت کسے نے نہیں کیتے جویں دی محبت میرے مصطفیٰ نے کیتی ہے اما عائشہ فرماندیاں نے اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا اما عائشہ فرماندیاں نے کہ میرے محبوب پیغمبر فرمایا کر دے سن فجر دیاں دو سنتاں دے بارے فجر دیاں دو سنتاں دے بارے میرے نبی کی فرمایا کر دے سن آ فرمایا کر دے سن لہما
احب الی من الدنیا جميعا۔ میرے نبی فرمایا کردے سن کائنات دے رہن آلیو دنیا دے سارے خزانے ایک پاسے ہو جان، دنیا دیاں ساریاں دولتاں ایک پاسے ہو جان، دنیا دیاں ساریاں جناب والا اے کوٹھیاں تے بنگلے ایک پاسے ہو جان۔ میرے نبی فرمایا کردے سن دنیا ساری ایک پاسے ہو جائے تے فجر دیاں دو سنتاں ایک پاسے ہون، میں محمد ساری دنیا نو چھوڑ سکتا مگر فجر دیاں دو سنتاں نہیں چھوڑ سکدا۔ سبحان اللہ سبحان اللہ، پسند میرے نبی دے اور پسند میرے حضور دے، لہذا فجر دیاں سنتاں اور میاں جماعت تو پہلے شوق نال پڑھیاں کر، پسند نال پڑھیاں کر، کیونکہ نبی دی پسند نو جے تو پسند کریں گا تو اللہ تینوں پسند کرے گا۔ اللہ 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 فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ واللہ پسند میرے نبی دی توجہ کر کائنات دے رہنا لیو۔ آج اگر کسے دا لیڈر محترم عمران خان صاحب ہون، آج اگر کسے دے لیڈر نواز شریف صاحب ہون، آج اگر کسے دے لیڈر کوئی ہو روے وہ پسند کر دے میرا لیڈر جی میں گھڑی بن دے میں میں گھڑی بننا، وہ پسند کر دے میرا لیڈر جڑی جتی پہن دے میں وہ جتی پہنا، وہ پسند کر دے میرا لیڈر جڑے کپڑے پہن دے میں وہ کپڑے پہننا، میرا لیڈر جڑا لباس پہن دے میں وہ لباس پہننا۔ اور میاں آج دے کارکن اپنے لیڈر دیاں گلاں اتے اور میاں جانا وار دیندے نے، میں قربان جاواں سونے محمد دی شان تو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آج دے کارکن لیڈر اتے جانا وارن گے، دنیا دے اندر تے چند روز دی شہرت مل سکتی ہے مگر آخرت اندر کوئی حصہ نہیں، لیکن قربان جاواں اگر نبی دی پسند اتے کوئی نبی دا امتی جانا وار دے، پیار کر دے، محبت کر دے، رب دی قسم دنیا اندر بھی عزتانے تے آخرت اندر بھی عزتانے۔ اے میرے نبی دیاں شانہ رب نے ودھائیاں نے، سبحان اللہ پسند میرے نبی دی۔ اللہ واللہ میرے نبی نو ایک چیز بڑی پسند سے، میرے نبی فرمایا کر دے سن کدی کسے صحابی نو آ فرمایا کر دے سن آ جا میرے کول بہ جا، میرے قریب بہ جا تے میرے کول بہ کے اج رب دا قرآن پڑھنا شروع کر دے، تو پڑھدا جا میں محمد سندا جاواں گا صلی اللہ علیہ وآلہ وسلم، تو قرآن دیاں تلاوتاں کردا جا میں محمد سندا جاواں گا۔ اللہ واللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک دفعہ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نو میرے نبی نے کول بلا لیا، آپ نے فرمایا اے میرے عبداللہ آج میں محمد دا دل کر دے، آج میں نو رب دا قرآن سنا دینا، آج میں نو قرآن دیاں تلاوتاں سنا دینا۔ اللہ اکبر کبیرہ تے حضرت عبداللہ ابن مسعود نے ہاتھ بان کے آکھے، آپ فرماندے نے اقرأ علیکا وعلیکا انزل، سونیوں میری اتنی ہمت ہے کہ میں تہاڈے سامنے قرآن پڑھا، حالانکہ قرآن تہاڈے تے نازل ہویا ہے، میرے اندر اتنی ہمت کوئی نہیں سونیوں، میں تہاڈے سامنے قرآن دیاں تلاوتاں کراں، کیونکہ تہاڈیاں شاناں اچیاں نے۔ ایک آج بھی ویکھو نا استاد دے سامنے تقریر کرن تو لوکی گھبرا جاندے نے، میں اپنی گل کرنا میرے استاد آ رہے ہون تے یقین کرو سامنا کرن دی ہمت نہیں کر پیندی۔ اللہ
اللہ اللہ اوے آج بھی اپنے استاد دے سامنے لوگ کی کچھ بیان کرن تو جھجک جاندے نے اے حیا ہوندا ہے اے محبت ہوندی ہے اے پیار ہوندا ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونےو تو آڈی موجودگی اندر میں تو قرآن نہیں پڑھیا جائے گا تے میرے محبوب پیغمبر فرماندے نے قرآن پڑھنا شروع کر تو کر دے تے دعاواں کرنیاں میں شروع کر دینا اللہ اللہ تو قرآن پڑھ میں تیرے حق دعاواں کرنا اللہ تینوں توفیق دے وے سبحان اللہ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں سورت نساء دیاں تلاوتاں کرنیاں شروع کر دیتیاں میں سورت نساء دیاں 10 آیتاں پڑھیاں میں سورت نساء دیاں 20 آیتاں پڑھیاں میں سورت نساء دیاں 30 آیتاں پڑھیاں میں سورت نساء دیاں 40 آیتاں پڑھیاں تے جس ویلے میں سورت نساء دی 41 نمبر آیت دی تلاوت شروع کیتی ہے میرے نبی فرماندے نے بس کر یار بس کر اے میرے یار عبداللہ بس کر دے آپ فرماندے نے جس ویلے میں نظران چک کے سونے محمد دیاں اکھاں والے ویکھیا تذریفانی اینا ہو میرے نبی دیاں اکھاں بہ رہیاں سن میرے نبی رو رہے سن اللہ اللہ ایتی ایسی پیاری ہے او دے اندر قیامت دا تذکرہ ہے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا سورت نساء آیت نمبر 41 فرمایا فَكَيْفَ إِذَا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا اللہ نے فرمایا سونیا کل قیامت دا دن ہوئے گا سارے نبی اپنی امتاں دے حق اندر گواہی دین گے سارے نبی آکھن گے اللہ سونیا اسی امت تک تیرا قانون تیرا پیغام صحیح صحیح پہنچا دیتا ادو میرے نبی نو اپنے سارے انبیاء دیاں محنتاں یاد آ جان گیاں میرے نبی نو اپنے سارے دوسرے اپنے پائیاں نبیاں دیاں محنتاں یاد آ گئیاں انہاں دیاں تکلیفاں یاد آ گئیاں نبیاں نے کیویں ماراں کھا کے رب دے پیغام لوکاں تک پہنچائے اور نبیاں نے کیویں محنتاں کر کے اللہ دے کلام لوکاں تک پہنچائے تے نالے آکھ دے سان ان اجری الا اللہ اسی تواڈے کول پیسے نہیں منگ دے اسی تواڈے کول مال نہیں منگ دے اسی تواڈے کول اجر نہیں منگ دے اجر تے سانو اللہ دے وے گا میرے نبی نو اپنے انبیاء بھی بھائیاں دیاں محنتاں یاد آیاں میرے نبی رو پے تے نالے میرے نبی نے قیامت دا تذکرہ یاد کیتا میرے نبی رو پے تو میں گل کرنا پسند میرے نبی دے پسند میرے حضور دے اوہ لوگو آج کئیاں نو پسند ہوئے گا اوہ میاں گانے سننا آج کئیاں نو پسند ہوئے گا نغمے سننا آج کئیاں نو پسند ہوئے گا گلوکاراں نو سننا آج کئیاں دی پسند ہوئے گی موسیقی سننا میں قربان محمد دی پسند تو جاما صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دی پسند سے میرے نبی قرآن سن دے سن میرے نبی قرآن دیاں تلاوتاں سن دے سن دعا کر اللہ سانو میں قرآن پڑھن والا بنا دے وے اللہ سانو میں قرآن سنن والا بنا دے وے اللہ سانو میں قرآن نل پیار کرن والا بنا دے وے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فلا اللہ کا باخِ النفس کا علا آثارہم لم یؤمنوا بہذا الحدیث اسافا کہہ دیو اپنے آپ بھی کہہ دیتا کرو ایک باری پھر کہہ دیو
اللہ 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 غور کرنا توجہ کرنا پسند میرے نبی دے او میاں میرے نبی نو قرآن پسند ہے میرے نبی نو قرآن دیاں سورتاں پسند نے میرے نبی نو قرآن دیاں ایتاں پسند نے سبحان اللہ سبحان اللہ صلح حدیبیہ ہوئی ہے میرے نبی واپس مدینے تشریف لے آ رہے نے رستے دے اندر سورت فتح نازل ہوئی ہے اللہ اللہ تے سورت فتح نازل ہوئی ہے میرے نبی نے فرمایا کائنات رہنا لیو دنیا و ما فیہا نالوں بہتر میں محمد نو سورت فتح ہے اللہ اللہ اور میرے نبی نے فرمایا اے سورت فتح دی جڑی پہلی ہے تے سورت فتح دی اے پہلی ہے میں محمد نو بڑی پسند ہے صلی اللہ علیہ وآلہ وسلم کسی علماء کرام کولو سورت فتح دی پہلی ہے تو سنتے رہندے ہو آج مجھ غریب کولو بھی سن لو فرمایا بسم اللہ الرحمن الرحیم فتحنا لك فتحا مبینا لیغفر لك اللہ ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما میرے محبوب نو اللہ فرما رہے نے سونیا میں رب تیرے اتے نعمتاں مکمل کرنا چاہنا سونیا میں رب تینوں ہور پاک کرنا چاہنا سونیا میں تیری طہارت دے درجے ہور بلند کرنا چاہنا سونیا میں تینوں صراط مستقیم دے اتے اس طریقے دے نال گامزن کرنا چاہنا کہ میں رب نے اس طریقے ہور کسے نو گامزن نہیں کیتا سونیا ساری کائنات نالو زیادہ ساری دنیا نالو زیادہ سدھے رستے اتے تو محمد ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم میں رب نے تینوں سدھے رستے اتے پختہ کر دیتا ہے فرمایا وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا رب دا قرآن پیارا رب دا قرآن پیارا رب دا قرآن مٹھا رب دا قرآن مٹھا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اللہ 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 لہذا پیار کر قرآن دے نال تمہیں پیار کر اور پیار کر قرآن دیاں سورتاں دے نال اور پیار کر قرآن دیاں سورتاں دیاں ایتاں دے نال سبحان اللہ میں گل اگے چلانا چاہنا وہاں پسند میرے نبی دے پسند میرے حضور دے اور میاں آج اپنی پسند نو چھوڑ کے آج اپنی برادری دی پسند نو چھوڑ کے آج رشتے داراں دی پسند نو چھوڑ کے آج ہندوان دیاں رسماں والی پسند نو چھوڑ کے آج تھوڑا جیا ٹائم دے لے میرے نبی دی پسند نو آج تمہیں پسند کر لے میرے نبی دی پسند نو اللہ فرمان دے نے میرے نبی دی پسند نو پسند تو کر لے تے تینوں پسند میں رب کر لوانگا اللہ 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 پسند میرے نبی دی سبحان اللہ اسی طرح میرے محبوب پیغمبر دی ایک پسند ہے نفلی روزے رکھنا کیڑی پسند ہے نفلی روزے رکھنا نفلی روزے رکھنا سبحان اللہ او میاں نفلی روزے رکھیا کرو میرے نبی نے فرمایا جیڑا بندہ اللہ دی رضا واسطے ایک نفلی روزہ رکھے گا اللہ 70 سال دی مسافت
اس بندے نو جہنم تو دور کر دے گا. سبحان اللہ. جڑا بندہ ایک نفلی روزہ رکھے گا میرے نبی دی پسند سے, میرے نبی دی پسند سے, آپ ہر ہفتے دے اندر جمعرات نو بھی روزہ رکھ دے تے پیر نو بھی روزہ رکھ دے. او پسند میرے نبی دے. ہر پیر سوموار نو بھی روزہ رکھ دے, ہر جمعرات نو بھی روزہ رکھ دے. اور رب دے قرآن نے بڑیاں بہاراں لا دتیاں نے. اور سورت الاحزاب نو پڑھ کے ویکھو, رب نے آکھیا میرے مسلمان مرد تے مسلمانی عورتاں, مومن مرد تے مومن عورتاں, سچے مرد تے سچیاں عورتاں, صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں. اوے میاں اسی طرح رب نے فرمایا ہے مینوں پیارے لگدے نے روزے دار مرد تے روزے دار عورتاں. کتے لکھیا سورۃ احزاب, فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. اللہ واللہ اللہ فرماندے نے میں رب نو روزے دار مرد روزے دار عورتاں بڑیاں پہ بڑے پیارے لگ دے نے. میں رب نے انہاں واسطے اجر عظیم بھی تیار کیتا ہے, میں رب نے انہاں واسطے بخشش بھی تیار کیتی ہے, میں رب نے انہاں واسطے رحمت بھی بنائی ہے, جنت بھی بنائی ہے, میں رب نے انہاں واسطے نجات بھی بنائی ہے, کامیابی بھی بنائی ہے. اے لوگو میرے نبی دی پسند نو اپنی پسند بنا لو. ہر سوموار بھی روزہ رکھو تے ہر جمعرات بھی روزہ رکھو. میرے نبی کولو ایک صحابی آ کے بڑے پیار نال عرض کردا سونےو تسی ہر جمعرات دے روزے نو پسند کر دیو, تسی ہر پیر دے روزے نو پسند کر دیو, وجہ کیے تے میرے محبوب پیغمبر نے فرمایا اے سوال کرن والے یارا جس ویلے اللہ دی طرف اعمال جاندے نے تے او دو ہی دن ہوندے نے, یا سوموار دا دن ہوندہ ہے یا جمعرات دا دن ہوندہ ہے. تے میں روزے تا رکھدا کہ میرے اعمال اللہ دے سامنے پیش ہون تے میں محمد روزے دی حالت اندر ہوا. اللہ واللہ اللہ میں روزے نال ہوا, میں روزے دی حالت اندر ہوا صلی اللہ علیہ وآلہ وسلم. اور پسند میرے نبی دی, پسند میرے حضور دی. آخری گل کراں اے لوگو میرے نبی نے فرمایا جن نے رمضان دے سارے روزے رکھے تے پھر شوال دے اندر جیڑا خوش نصیب 6 روزے رکھ لوے گا. کنے صرف 6 روزے. رمضان دے تے سارے روزے فرض سن تے اے فرض نہیں نفل نے. کنے روزے 6 روزے. پھر پابندی بھی نہیں کہ لگاتار اگر کوئی دن چھوٹ جان کچھ دن چھاڑ کے روزے رکھ لو پورے شوال دے اندر تاں ٹھیک ہے. صرف 6 روزے جڑا بندہ رکھ لوے گا میرے نبی نے فرمایا اللہ انہوں پورے سال دے روزے آندہ ثواب عطا کر دے گا. اللہ واللہ اللہ پسند میرے نبی دے. لوگو عہد کرو اسی شوال دے اندر 6 روزے پورے کرانگے اللہ دی رضا واسطے. نفلی روزے رکھاں گے اللہ نو منون واسطے, اللہ دی رحمت حاصل کرن واسطے, اللہ دی رضا واسطے. کیوں؟ کیونکہ پسند میرے نبی دیئے. کہہ دیو
پسند میرے نبی دیئے تے جڑے نبی دی پسند بن جاندے نے او اللہ نو میں پسند ہوندے نے سبحان اللہ سبحان اللہ میرے نبی نو اے بھی پسند سے اللہ والا میرے محبوب پیغمبر فرمایا کر دے سن میں محمد عورتاں دے حقوق نو بڑا پسند کرنا عورتاں دے حقوق پہلے غصب کیتے جاندے سن عورتاں نو حقوق نہیں سی دیتے جاندے عورتاں تے ظلم کیتا جاندا سے میرے نبی آئے تے عورتاں نو بھی حقوق مل گئے میرے نبی آئے تے عورتاں نو بھی جین دے شعور مل گئے میرے نبی آئے تے عورتاں تے بھی نرمیاں ہو گئیاں میرے نبی آئے تے عورتاں تے بھی رحمتاں ہو گئیاں میرے نبی آئے تے عورتاں دے مسائل اندر بھی نرمیاں آ گئے سبحان اللہ سبحان اللہ میرے نبی فرماندے نے عورتاں نال پیار کرو اوے عورتاں نال محبت کرو اوے عورت باویں ماں ہووے عورت باویں بیوی ہووے عورت باویں ہمشیرہ ہووے تے عورت باویں بیٹی ہووے جے یقین نہ آوے تے میرے محمد کولو طریقہ پوچھ لے صلی اللہ علیہ وسلم بیٹی فاطمہ یوندی ہے میرے نبی استقبال واسطے اگے چل کے تشریف لے جاندے نے بیٹی فاطمہ ملن واسطے یوندی ہے میرے نبی کملی بچھا دیندے نے بیٹی فاطمہ ملن واسطے یوندی ہے میرے نبی جو دے واسطے جگہ خالی کر دیندے بیٹی فاطمہ ملن واسطے یوندی ہے میرے محبوب پیغمبر اپنی بیٹی فاطمہ دے سر تے بوسے دیندے اوے عورتاں دے حقوق میرے نبی نے دسے نے میں قربان جاواں پسند میرے نبی دے میرے نبی نو اے بھی پسند ہے کوئی خوشبو دا تحفہ دے وے تے واپس نہ کرے آجے او دا دل نہ ٹوٹ جائے میرے نبی خوشبو نو پسند کر دے ہوں دے سن او میاں پسند میرے نبی دے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ توجہ کرنا کائنات دے رہنا لیو لہذا خوشبوان پسند کرو خوشبو نل پیار کرو میں قربان جاواں ایک میرے نبی نے خوشبو لگانی ایک میرے نبی دیاں اپنیاں خوشبوان ساری کائنات نالوں اچیاں لہذا جیڑے رستے تے میرا نبی لنگ جاندہ جیڑے محلیوں میرا نبی لنگ جاندہ جیڑے شہر میرے نبی لنگ جاندے او شہر خوشبوان والے ہو جاندے او محلے خوشبوان والے ہو جاندے میرے آقا جتھوں لنگ دے جامن خوشبوان دے پہ ہلے آمن میرے آقا جتھوں لنگ دے جامن خوشبوان دے پہ ہلے آمن گیت گاندہ سارا شہر کملی والا جتھے رکھ دا پیرے اللہ کے دعا ہے اللہ سنو ساریانو سونے نبی دی پسند تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ